جندی ادان بناس جو نہیں ابھرا حبش دے پاک بلال تو کچھ جاتا جاتا ملک ترے دے حلا اتے اون کرنی جتا وال تو پوچھ جائے سر ٹنگوایا سانگ اتے زہرا پاک دے لال تو پوچھ جائے سر ٹنگوائے سانگ اتے زہرا پاک دے لال تو پوچھ لگ رنگ گہن جت پیر نکتس لگ رنگ گہن جت پیر نکتس جائے لکھ منگیے ان ڈھیر نکتس کئی سال دفر نہیں کھیر مکا جڑی بکری تے ہاتھ پھیر محمد دے دربار رے آلی تو صدقے محمد دے دربار توجہ کرو سے انشاءاللہ محمد دے دربار رے آلی تو صدقے محمد دے دربار رے آلی تو صدقے تیرا متا دے خزانے شراب محبت کم خان کھلیا شراب محبت کم خان کھلیا جتھے دم لمحات مستان پیندے یہ دربار ہے رہا مطلع عالمی دا یہ دربار ہے رہا مطلع عالمی دا اسے اس تو کم درجہ عرشو بریدہ اسے اس تو کم درجہ عرشو بریدہ تو خود ہی سمجھ سو تو رتبے انہاں دے تو خود ہی سمجھ سو تو رتبے انہاں دے جرے خاص اندر دبانے رہاں دے اسے در رحمت حضرت صدیق پاک تے مرد شاندہ پوچھا اسے در رحمت دہونے بندارا اسے در رحمت دہونے بندارا صدیق و عمر دے ہتھوں ملنے بارا صدیق و عمر دے ہتھوں ملنے بارا یہ ہنوں بڑیرے محمد دے گھر دے یہ ہنوں بڑیرے محمد دے گھر دے نہیں ایسے تنگیاں نتانے لیندے جزاک اللہ ماشاءاللہ بڑے خوبصورت انداز میں خوبصورت انداز میں حاضری پیش فرما رہے تھے بزرگ ہمارے دور سے تشریف لاتے ہیں اللہ کریم آپ کا اپنی بارگاہ میں قبول فرمائے ہمارے درمیان اب خطیب کراچی حضرت قبلہ علامہ مولانا پیر طریقت صوفی باصفا عاشق خیر الورا حضرت قبلہ مفتی سلیم رضا ربانی دعوت برکاتہ عالیہ